میں عرض کرنا میرے پیغمبر دی سیرت طیبہ دے ہزاراں پہلو نے، بڑا عظیم پہلو نبی دی سیرت پاک دا۔ اپنی زندگی جھوٹ نہیں بولنا، نبی پاک نے ساری زندگی جھوٹ نہیں بولیا، نبی پاک نے نفرت دلائی ہے۔ جھوٹ نہ بولیا جے ایمان نہیں جے سلامت رہندا، جھوٹ نہ بولیا جے جھوٹے بندے تو اللہ دے فرشتے بھی نفرت کر دینے۔ آؤ گل دور نہ نکل جائے، میں آقا دی سیرت طیبہ دے حوالے نال گل کرنا چاہنا۔ میرے محبوب پیغمبر نے اتنا سچ بولیا ہے، اتنی جھوٹ تو نفرت کیتی ہے۔ ہر کوئی جاندا ہے اللہ دا نبی سچا ہے، ہر کوئی جاندا ہے آپ صادق بھی نے، ہر کوئی جاندا ہے آپ امین بھی نے۔ میرے پیغمبر نے اجے نبوت دا اعلان نہیں فرمایا، مکے دے سارے لوگاں نو جدو اللہ دی طرفوں پیغام آ گیا ہے، سونیا علی اعلانیہ نبوت دا اعلان کر دے، علی اعلانیہ مکے والیاں نو پیغام دے دے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام کوہ صفا تے چڑھ گئے نے، آپ پہاڑ دی چوٹی تے کھڑے ہو گئے، فاران دی چوٹی تے کھڑے ہو گئے۔ اور دوستا ذرا میرے محبوب پیغمبر دی تعلیم، آقا دی تبلیغ تے بھی غور کر، اور ساڑی اپنی تبلیغ ہے، ذرا ایدے تے بھی نظر ثانی کرے آجے۔ اسی کی ہے یہ مسیح نعرے نہیں وجہ تے لڑ کے مولانا ٹر گئے، یہ مسجد میں استقبال نہیں ہویا تے اگلے دن دی گل ہے۔ ایک مولانا صاحب نا بڑے واضح پر تاثیر ایک پنڈ وچ گئے نے، اوتے دو چار بندیاں نے استقبال نہیں کیتا، مسجد وچ وڑ کے تے مسجد چوں باہر نکل آئے، انہاں بندیاں نے نماز پڑھی، انہاں کیا مولانا صاحب آئے سن تے کدھر گئے؟ انہاں جدو ویکھیا بار بار، انہاں آگیا جی وہ مولانا صاحب تے ٹر گئے۔ پتہ لگا مولانا صاحب تے موڑ کھنڈے وچ پہنچ گئے نے، ناراض ہو کے استقبال نہیں کیتا، پھول نہیں چھٹے، لوگاں نو جمع نہیں کیتا۔ آئیے ذرا میرے پیغمبر دی تبلیغ بھی ویکھیا جائے۔ میرے محبوب پیغمبر کلے ہی گئے نے، کوئی کارکن نال نہیں، کوئی جماعتی جتھا نال نہیں، اللہ دے پاک پیغمبر تبلیغ واسطے، اللہ دا پیغام دین واسطے نکلے نے، اور پہاڑی تے چڑھ کے کھڑے نے، کوئی اسٹیج نہیں لگا، کوئی کرسیاں نہیں رکھیاں گئیاں، کوئی صوفے نہیں رکھے گئے، کوئی کارکن نعرے مارن واسطے جمع نہیں کیتے گئے، کوئی پھول سٹن واسطے لوگ نہیں جمع کیتے گئے۔ میرے محبوب پیغمبر دی تبلیغ، اللہ دے پاک پیغمبر صفا پہاڑی تے کھڑے نے، آقا فرماندے نے وہ تو مکے دے لوگو، یا سباہا یا سباہا، مکے دے اندر اے آواز ادوں لگائی جاندی جدو کوئی بندہ مکے دے لوگاں نو جمع کردا یا مکے دے حملہ ہوندا یا کوئی مشورہ کرنا ہوندا، میرے محبوب پیغمبر نے آواز ماری ہے، مکے دے ہاشمی آگئے، مکے دے قریشی آگئے، مکے دے مجاور آگئے، مکے دے گدی نشین آگئے، مکے دے ملنگ آگئے، اور مکے دے اندر درباری آگئے، پیر آگئے، گدھائی آگئے، شاہ آگئے، مکے دے لوگ آگئے میرے محبوب پیغمبر دے سامنے کھڑے نے۔ اللہ دے پاک پیغمبر نے اپنی زندگی پیش کیتی ہے۔ میں عرض کرنا اور جس پیغمبر دا کلمہ پڑھیا جائے اس پیغمبر والتے غیر مسلم بھی کوئی انگل نہیں اٹھاندا، اس پیغمبر دی سیرت طیبہ تے غور کرے آجائے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے، او مکے دے لوگو میں تواڈے وچ ایک دن دو دن چار دن نہیں، لبستو فیکم عمرا، میں
میں اپنی زندگی دا طویل حصہ تواڈے وچ گزاریا ہے۔ انج کہہ لو میرے محبوب پیغمبر نو جان دے نے، آقا نے اللہ دے اس پیغمبر نے 40 سال دا دن عرصہ اے طویل زندگی مکے وچ گزاری ہے۔ آقا فرماندے نے وہ مکے دے لوگو میرے بچپن نو بھی تسی جان دے ہو، میرے لڑکپن بھی تسی جان دے ہو، میری جوانی نو بھی تسی جان دے ہو، اور میرے شب و روز نو، میرے لیل و نہار نو تسی جان دے ہو، میری صبح دے شام دے تسی واقف ہو، میری جلوت دے خلوت دے تسی واقف ہو، میری صداقت دے عدالت دے تسی واقف ہو، میری سخاوت دے شجاعت دے تسی واقف ہو، میری تجارت دے طہارت دے تسی واقف ہو۔ او مکے دے لوگو میں تواڈے وچ زندگی دا ایک طویل عرصہ گزاریا ہے، مکے والیو مینوں ذرا گل دا جواب دیا جائے، میں تواڈی زندگی تواڈے وچ اپنی زندگی دا ایک طویل عرصہ گزاریا ہے، مکے والیو دسو نا میں محمد نو حل وجدتمونی صادقا او کذبا، مینوں جھوٹا پایا جے یا سچا پایا جے، میں تواڈے وچ جھوٹ بولدا رہیا یا سچ بولدا رہیا۔ یہ سارے مکے دے لوگ کھڑے نے آپس وچ ایک دوسرے دی طرف ویکھن لگ پے۔ موڑ کنڈے دیا باسیا میں تینوں سبق دینا چاہنا، عرض کرنا چاہنا۔